السلام علیکم، میں جی محمد نعیم تو دے پیو یوٹیوب چینل ملک نعیم 326 جی تو سنگا چینل کو سبسکرائب کرو بات کریں پہ آج دی ویڈیو شروع سنگا ٹائم تھی کہ 11:44 تے 10 رائٹاں سلیکٹ کی ودیں آج جائیں تے جانا جو ایک رائٹ چاہ ہیں جناب 15 کلومیٹر دی رائٹ ہے تو کرایہ بنے 600 تے میں خالی 30 روپے انہوں کو ڈسکاؤنٹ ہے 500 تے 21 روپے سواری کو گدن تے بقایا ساڈے مطلب ویلٹ چ آویں سواری کو ڈسکاؤنٹ ہوتا نا وہ کمپنی سا کو دے دینی ہے ویلٹ تے ایک ان ڈرائیو دی سواری چاہتی ہے 400 تے میرے خیال 35 روپے دی شاید تے 2 رائٹاں لا کے دیں ایک ان ڈرائیو تے ایک جینگو تے جناب تے تقریباً 10 بجے نکلے آسے گھروں تے اللہ خیر کرے رائٹاں پورا کرو سو انشاءاللہ سارا حال حوال دے سوں تاکوں اتنا آکھنے سنگا نہر دے اتنے جناب رائڈ چاہیں 15 کلومیٹر دی بیریا ٹاؤن دے نال آکھنے تے دھوندا جے ہے بس ہے گھٹ ود ہے صحیح چیک کرو پھول ماشاءاللہ سوسائٹی ہے جناب یہ نہر ہے جناب یہ سامنے جوبلی ٹاؤن ہے جناب شیل دا پٹرول پمپ ہے سامنے جوبلی ٹاؤن دا گیٹ ہے جناب یہ تو سنگا جڑا دوست فیس بک تے دے دا پہ ٹک ٹاک تے دے دا پہ فالو لائک کومنٹ ضرور کرے سو محبتہ منڈے سو انشاءاللہ سارا حال حوال دے سو سنگت کو کل سنگت ان ڈرائیو چلائیے ہی صرف تقریباً 5000 روپے دا کام کیتا ہی کل گڈی چلی 100 کلومیٹر تے خرچہ کاٹ کے 3000 روپے بچا ہی کل تے آج دے دیں کیا نظام ہے کل صرف ان ڈرائیو چلائیے آج جائیں چلے سو ان ڈرائیو چلے سو سارا حال حوال دے سو باگو جی تو سنگا ٹائم تھی کہ جناب 2:08 الحمدللہ سنگا زور دی نماز پڑھ گئی تھی جناب ماشاءاللہ تے رائٹاں جناب کار کے دن 4 جینگو تے 10 رائٹاں لائی ودیں 4 کار کے دن بقایا 6 رانے ایک رائٹ ان ڈرائیو تے لائی آئی تے 4 رائٹاں جینگو تے لا کے دیں اتھا آئے ودیں LD ایونیو دے نال جناب AWT سوسائٹی ہے اتھائیں تے اتھے جناب نماز پڑھی سے سامنے مسجد ہے جناب ماشاءاللہ الماجد مسجد ماشاءاللہ بڑی پیاری مسجد ہے سنگت ویڈیو پوری دیکھ سو انشاءاللہ سارا حال حوال دے سو آج تک جی تو سنگت ٹائم تھی کہ جناب 4:30 4:30 تھی گئی سنگت الحمدللہ عصر دی نماز پڑھ گئی تھی جناب تے رائٹاں جناب کار کے دن 4 رائٹاں رہ گئے اللہ خیر کرے ودیاں پوریا مال دے کول ڈیوو تے آ کے رائٹ لائیے جینگو دی بابا تو تھا ایک رائٹ آئیے چاؤن میں پہ ہم کینسل کر گئی بات میں آن لائن نہیں کی تھی میں پہلے نماز پڑھنا دے بات اللہ خیر کرے نماز پڑھ کے دیا الحمدللہ ہوں آن لائن کرے نا جناب 4 رائٹاں رہ گئے کرے سو انشاءاللہ پورا تو بس سارا حال حوال دے سو سنگا سردی لاہور ہے ماشاءاللہ کافی زیادہ تھی گئی ہے آج تو سورج باہر نکلتا ہے تو وقت غائب دھند تیری کونی لیکن سردی کافی زیادہ ہے ماشاءاللہ اتنے نماز پڑھیے AWT سوسائٹی زور دی تو نہ ٹھڈا پانی آئی میں پانی دے سنے ہاتھ کار کر کے جناب وضو کیتے کافی زیادہ ٹھڈا پانی آئی تے گیزر لگا ہوا تھکانا آئی پانی بہت زیادہ ٹھڈا آئی تے اللہ خیر کرے سی انشاءاللہ سارا حال حوال دے سو جی تو سنگا ٹائم تھی کہ جناب 7:21 سنگت آخری رائڈ لہا کے دی الحمدللہ 10 رائڈاں پورے تھی کہ جینگو تے میرے خیال 2 رائٹاں ان ڈرائیو تے لائے ہیں تے ہونڈے تے کھڑے ہیں بس واپسی دی کوئی سواری ان ڈرائیو تے یا جینگو تے لوکیشن لائی کھڑے ہیں گھر تو تقریباً 6-7 کلومیٹر دور کھڑے ہیں دے دیں اگر کوئی رائٹ آن دی ہے ٹھیک نہیں تے بات گھر ویسوں پہ اللہ خیر کرے سی جلدے ہیں تو کوئی دکھینے ہیں جناب سکرین تے جناب حساب کتاب میں کتنا کیا پایا تے کیا کھویا سنگت محبتہ بنایا کرو جناب لائک کومنٹ ضرور کیتا کرو سبسکرائب بھی کیتا کرو جناب فیس بک تے دے پیو ٹک ٹاک تے دے پیو لائک کیتا کرو جناب فالو کیتا کرو اللہ خیر کرے جلدے ہیں سکرین تے تو دکھینے وات حساب کتاب جناب سکرین تے آج گڈی چلی ہے سنگت 133 کلومیٹر 133 کلومیٹر دا ایوریج دین دی ہے جناب ضرب 290 روپے
1928 دا گیس جناب سنگت اج ان ڈرائیو تے مزدوری کیتی ہے جناب 1385 روپے دی کمیشن کاٹ کے 1200 تے 13 روپے 1200 تے 13 روپے جمع ینگو تے کیتی ہے مزدوری جناب 3491 روپے دی کمیشن کاٹ کے 4023 روپے دی مزدوری کیتی ہے کمیشن کاٹ کے 3491 روپے 3491 جمع بونس جناب آج 10 رائٹاں سلیکٹ کیتے ہیں 10 رائٹاں سلیکٹ کیتے ہیں جناب 1610 روپے 1610 روپے یہ سنگت آج دی مزدوری ہے تے ایکسٹرا ملیا آج تقریباً 100 روپیہ یہ مزدوری ہے جناب 6414 روپے دی تے سنگت گیس گڈی کھاتے 6414 روپے جناب گیس کھاتے گڈی 1928 روپے دا تے اج بچت جناب آج تھی ہے 4486 روپے الحمدللہ 4500 بچے آج ماشاءاللہ الحمدللہ